السلام علیکم۔ اج جناب تہانوں ایہہ بندہ ویکھدے پئے جے، تہانوں ملانے۔ ایہہ جناب ساڈا پہلوان ہے۔ حویلی لکھا دا بڑا نامی گرامی پہلوان رہیا ہے، لکھن پہلوان۔ تے جوانی تے زور دا کوئی مقابلہ نہیں سی، پر اوہ وقت وقت دی گل ہے۔ تے ہیر وی تے سسی پنوں وی تے ڈھول بادشاہ وی، سارے قصے کہانیاں وی آندے نوں تے کبڈی دے آدھے کشتی دے زور وی آندے نوں۔ تے دونوں ٹکرانے آں، اج دونوں گلاں سنانے آں۔ ہاں جی پہلوان صاحب، سناؤ، استاد تہاڈا کیہڑا رہیا ہے پہلوانی وچ؟ میرا استاد جی پہلے عباس مانک آ تے میں جوڑ کرے اوہ ناں دسدا رہیا چار پنج، عباس مانک آ۔ اچھا۔ مڑ اکرم ٹنڈے کا ضلع وچ گڑدا۔ ٹھیک ہے۔ محرم دا پتر ظفر توں چھوٹا۔ اس کوئی چار پنج ناں دسے، مڑ میں ہو گیا اس بونگے یاد حنیف موچی تے شریف برائی دا شاگرد۔ انہاں کوئی دسے سیکر تے میری منگنی ہو گئی۔ تے کیہڑا میرا استاد آ نا، اوہ بابا صاحب دی جدی میلے دا اس پگ بنھی ہوئی آئی، پہلوانی دی۔ ٹھیک ہے۔ شبان کھچی ببڑا والا۔ ٹھیک۔ اس مینوں 360 دا دس۔ 360 دا؟ ہاں۔ واہ جی واہ، واہ۔ مکمل ہو گیا۔ ہاں، تے اس مڑ مینوں ایہہ گل کیتی بھئی پتر، اک تاں بندہ خوراک کھاوے، ہاں۔ دوجا تیز ہووے، تیجا سنی ہووے، تے مڑ کشتی ہوندی، اک تکھا وی ہووے۔ جس وقت ایہہ ساریاں گلاں پوریاں ہو جاون تے بندہ کشتی کرن لگے، آدھے گوڈے جے دا کوئی نکلے نا تے آپ نوں پہاڑ جیڈا سمجھے بندہ۔ واہ، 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 بڑی قیمتی گل ہے۔ تے جس وقت کشتی جوان ہو جاندی، بندہ بڈھا ہو جاندا۔ بڈھا ہو جاندا۔ کیا بات۔ ہاں۔ مڑ کتھے کوئی ایسا کوئی مقابلہ، کوئی اکھاڑا جیہڑا بڑا کوئی یادگار رہیا ہووے؟ ہاں جی۔ کوئی ایہہ جیہا سنا نا۔ کسے نوں ساریاں کول، ساریاں نوں ڈھاندا رہیا ہے کہ ڈھٹھا وی ہے کسے کول؟ چھیکڑ تے میں پنجی باری سیکڑ ڈھٹھا۔ اچھا۔ چھیکڑ تے۔ ہاں، بڈھا ہویا بھئی مڑ کھوندا نہیں۔ اوہ تاں مڑ بڈھا جو بندہ ہو گیا۔ کیہڑے پہلی عمر گزرے، 50 دا لوڑ ڈھاونے۔ تے ڈیڑھ دے لٹ رکھ تے پچھدا بھئی کتے بھرا نے، بھئی کول ہو رہی تاں لے آ۔ واہ بھائی واہ۔ ہاں۔ ٹھیک ہے۔ کچھ اس تے قطب دین میں جاندا رہیا۔ ہاں۔ اوتھے ساڈی دکان ہووے مٹھیائی دی تے پاناں دی تے جی۔ تاں میرے ترے پتر رہ گیا سی، کم پئے کریے۔ ساہیوال دا رمضان پہلوان رستم ساہیوال دا۔ قطب دین چشتی آ گیا۔ اچھا۔ اس ہوکا مارا، ڈھول اوہدے مگر ہووے، اگے اوہ ٹرا جاوے۔ اچھا۔ کوئی گول لوے۔ میں کن رکھاں۔ میرے تائے دے پتر آکھے، جوتے دوبارہ ہے۔ میں آکھا، مڑ کی ہے؟ میں جا اگے کھول۔ جیہڑے اوہ آیا تے میں آکھا، میں تیرے نال گھلنا۔ اس آکھا، توں کی شے ہے میرے نال گھلن والا؟ میں آکھا، میں تیرے نال گھلنا۔ اس آکھا، توں میرے نال پنڈا پلیت کرنا؟ ہاں۔ میں آکھا، میں تیرا پیو لگنا؟ میں تیرا پیو لگنا؟ ہاں۔ اوہلے پیر شہاب دین میاں دے سانڈھو آ۔ ہاں۔ اس پہلوان نوں آکھا، اوہ جی تینوں منگی کھڑا ہے۔ ہاں۔ توں ہوکا مارا ہے گول ہون۔ اوہلے اس نے آکھا، آ جی 2000 روپیہ اوہناں وقتاں وچ۔ اچھا۔ ایہہ لے گا دو، ایہہ دے۔ میرے کول ایڈی وی نہ، میں بہت دیکھیا، میرے تائے دے پتر گلے وچ چا لیا۔ اس آکھا، ایہہ لے۔ اوہ جی 4000 جھجھر نال دا بنھنا۔ جھنگ دے دکھن والے پاسے ہی کھوہ آ، اوتھے پیر محمد یار بڈھے والے دا ککا ڈھگا پیندا پیا۔ آدم کٹھا اوتھے دی ملن دا مار۔ بس اوہنے ایہی کیتا ہے ہتھ۔ میں ہی کر تے مٹی لا تے پچھے ہٹا۔ بانہہ بڑی ماریا دھڑ، اوہ کھڈ پر جا پیا۔ میں ڈھاہ لیا مٹی دا لگن۔ واہ بھائی واہ۔ مڑ میرا ماما نظر، میرا بھرا نمازا نیاز بٹی گئے، انہاں نے میں کہہ چار، اوہدا کہ کسے ڈھایا تاں نہیں، میں آکھیا میں ڈھایا رستم۔ ہاں۔ تے اوہ جیہڑا اوہ گلے والا ہے نا پیسہ، اوہ کم کر گیا دربار دے گلے والا۔ نہیں، دربار دے نہیں۔ ہور؟ گلہ کیہڑی دکان آہی؟ اچھا، میں توں آکھیا کہ دربار دا گلہ کرنا سی۔ ہتھ نہیں لا دتے۔ نہیں، چنگا بندہ ہے توں جا۔ ہاں۔ اسی سمجھا دربار دا گلہ کرنا۔ ایہہ حقیقت ہے۔ ہاں، واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ محمد حنیف لکھن۔ ایہہ اچھا، ناں تاں محمد حنیف تے لکھن کدوں آ گیا؟ ایہہ جی، میرا بیلی آ مٹھا آما۔ اچھا۔ اوہ پانی واٹے والے کھوہ تے رہندا ہے۔ ہاں۔ اوہدے پتر دی ڈیوٹی ہیگی ہے ایئرپورٹ تے جہازاں دے بارے۔ اچھا۔ اوہ میرا بیلی آ تے اوہدی کیہڑے جنج چڑھی نا۔ ہاں۔ تے میں نال ٹریا تے پٹیا، آکھیا بھئی توں ہٹ پئے۔ توں منگ لے میں بندے نوں، ساڈا ساہ کھڑی دا۔ اچھا۔ میں آکھیا میں نہیں منگدا۔ اسی جی بیر بلا وچ جا تے ڈھک پئے۔ اچھا۔ کیہڑے ڈھکے تے اوہنے راٹر آندے آ۔ رات رہے۔ ایویں۔ دینہہ ہویا۔ میاں اللہ جوائے دی ماں گزر گئی، ادھی جنج والے دا سی آٹیا۔ ایویں۔ ادھے نال نوں تے تل مار تے آ وی پئے تے اوہ ہن کھیڈن پئے کوڈی تے سانوں ایہہ کرن لگے تے کوئی ہے کہ گلز والا۔ اچھا۔ اوہ کھوجے۔ میں آکھیا ایہدے، میں تے چپ رکھی بھئی ایہدا ہٹکا وی آ۔ ہاں۔ اوہ ہک اللہ بخش پاک پتن دا بدمعاش آ، میاں غلام نبی کول۔ اچھا۔ اوہ کڑی دا ماما ہا۔ اچھا۔ اوہنوں آکھیا اوہنے، اوہنے میری داڑھی نوں ہتھ لایا بھئی پتر ہن کول کر۔ ٹھیک ہے۔ میں آکھیا کڈھو بھائی۔ اوہنے جیجو کھوجے نوں کڈھا، میں ڈھایا۔ مڑ اوہدا استاد حنیف لکھن نکل گیا۔ اچھا۔ میں اوہنوں وی ڈھایا چا۔ اوہدے کول ساہیوال دے پاک پتن جوڑ ڈھہہ ڈھہہ تے جاندے آ۔ حنیف لکھن کولوں؟ حنیف لکھن، اوہنوں ہن میں ڈھایا۔ ٹھیک ہے۔ وڈے میاں میرے نال حنیف لکھن، رکھا نال پیسے وی دتے آ۔ ہاں، واہ جی۔ لکھن دے پیسے دتے آ یا ڈھاون دے؟ ڈھاون دے۔ اچھا۔ نام میں کہا میاں نہیں۔ ہاں، میاں وڈے رکھے۔ پیر انوار الحق۔ ہاں، واہ جی واہ۔ اوہ آ گل۔